السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں دے پے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تو سب خیریت نال ہسو۔ الحمدللہ اسی اج ایلومینیم والے جڑے شیشے ہیں نا کھڑکیاں او استاد ہون لاون آئے کھڑے او وزٹ کرنے سے تے انہاں کنے او اپنا کام کرنے کھڑن میں تو وزٹ کرنا اے ماشاءاللہ سارے کمرے تیار تھی گئے یہ ونڈو لاون آئے کھڑے کالے رنگ دے شیشے لگے پیسے اے بھی اتھاں استاد فٹ کرے دا کھڑے او دے تھوڑا جہا فٹ کر کے کام رہندا پہ ماشاءاللہ پاکستانی بھرائیں سارے تا سوہنا کام کرے دا کھڑے سیٹنگ کنے کوئی مطلب انہاں کو کل شری لیندے کھڑے اتھاں ہی لکھ تے او ماشاءاللہ اپنا کام کو لگے کھڑے لیکن ایک زبان نہیں کہ اج نہ کو ایک ہفتہ تھی گئی آندے اے جڑے نشان نظر آندے پن اتھاں بجلی دا نظام ہے، بجلی دے بورڈ شورڈ تے پانی دا نظام اے بجلی دا ہے۔ اتھاں وال اے سی بھی لگسی اتھوں پانی اُتے جڑا نظر آندے پن دو چھوٹے چھوٹے جے اتھاں پانی گرم کرن والا سسٹم ہے سخان لگسن اتھاں۔ ایک کموڈ ہی آیا پہ لیٹرین واسطے او ایک لگی پئی ہے باقی جڑا معذور بندے ہون یا کوئی اتھاں ایہو نظام ہوندے کموڈ تے لینن تے وال اُتے بیٹھ تے پیشاب کیتا ساکو تو نہیں لگدا پتہ اتھاں ہی سخان ہے مطلب کچن وچ انج سخان لگسی اتھاں انج سخان لگسی پانی گرم کرن والا پانی گرم کرنے کو سخان چھڈے اتھاں سعودی عرب وچ اے بجلی دا نظام ہے وال اے جوان ماشاءاللہ جان لینا کھڑے سائٹاں تو نا انہاں دے کنارے تو کوئی ایلومینیم دی پتے ہے یا کوئی جویں کوئی پلاسٹک دی کشے ہوندی سائٹاں تو لا دین بھئی مضبوطی نال جکڑ وینن او سامنے شیشے کھڑے او ہی وڈی کھڑکی وڈی مطلب جڑی ہے نا جالی ہندے تے او تو سامنے ڈٹھے ہون لینا کھڑے جوان اے ہے دے نال مضبوط بہترین تھی ویندے وچ ان دے کیلی لائن ہے سوہنا کام کرنے کھڑے ماشاءاللہ بندے تا الحمدللہ کام تھیندا پہ بندہ ایک رنگ ہی کریندا ودے تے اے اپنے کام کرنے کھڑے اے میں خیال کوئی 2-1 گھنٹے وچ نا اے کام مکا تے چلے ویسن بہترین ہے ماشاءاللہ بہت بہترین ہے اے لیکن تھوڑا جہا مسئلہ ہے نہیں گلو ای کوئی ہون لائٹ ہے کیا نا بہت ساری دیر لائٹ دا انتظار کیتے نے ڈرل دے نال دیوار سوراخ کر کے نا کلر نال انہاں کو ٹائٹ کرے نے یہ شیشہ چیک کرے دا کھڑے استاد بھی ڈاٹا فٹ تھے یا کہ نہیں تھی آ جان دونے اے ہون ماشاءاللہ سے فٹ تھی گئے بہترین تو ہون میرے خیال اے فٹ تھی گئے ہون بیا اے ماشاءاللہ حمام والا اے فٹ تھی گئے وہ سامنے ہے کچن والا اے بھی فٹ تھی گئے باہروں بندہ سے ایک رنگ کو لگا کھڑے تو بس انشاءاللہ 2-4 دن دا کام ہے 2-4 دن وچ کام امید ہے مک ویسی کچرا بہوں والا سا باقی والا سارا کام ایسا صفائی کرے سن سارا نظام بنے تو اے فائنل تھی گئے یہ شیشے ہیں اے ماشاءاللہ فائنل تھی گئے سارے ماشاءاللہ کفیلی فون کی پی ہے بھئی وہ کام مکمل تھے یا کہ نہیں تھے وہ کوئی ویڈیو بنا تے بھیج دیتے بھئی کام مکمل تھی گئے تو ان ویلوگ تھی اینڈ کرنے سے اگر تو کو ویڈیو پسند آئے کو لائک کرو شیئر کرو سبسکرائب کرو اگر فیس بک پیج تے کو لازمی فالو کرو۔ السلام علیکم۔